اسا کلمت حضور دا پڑھیا پر دل نال حضور دا حکم نہ منیا، قرآن کو دا حق منیا پر قرآن دے احکام کو نہ منیا، اللہ کو دا منیا پر اللہ دی اسا نہ منی، اسا کہ مسلمان ہیں۔ پیارے دوستو، نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت دے دعوے کرنے ہیں، قرآن کو چم چم کے ہاں نال لینے ہیں۔ اے محبت آپ جا، لیکن سچی محبت یہ ہے جو اسا قرآن کو پڑھو بھی صحیح، قرآن دے مطابق عمل بھی کرو، قرآن دے کئی دا مال نہ حق نہ کھا، قرآن دے کئی تے ظلم نہ کر، قرآن دے نماز قضا نہ کر، نماز نہ چھوڑ، جو ایک نماز قضا کرے سے جہنم دے دروازے نہ لکھی جو ایسی نبی سے فرمائے نہ ہمسائے کو صدے سے مسلمان دی لسٹ جو خارج تھی ویسے، اگر چاہتے ہو سا کامل مومن بنو، نبی دے سچے غلام بنو، تول او صحابہ پاک دی سیرت کو دیکھو، بلال پاک دوتے کتنے ظلم و ستم تھے، آکھو نبی صلی اللہ علیہ وسلم نال سچی محبت کی دیانے، اللہ کو کامل یقین نال منیانے، جان دی پرواہ نہیں کی تھی، آکھو دین نہیں چھویا، محمد دی غلامی بھی نہیں چھوڑی۔ آج دا مسلمان نبی دا کلمہ پڑھنے والا مسلمان بھی سجیجے، اور پھر جناب تاج تے جوئے دے محفلیں سجاوے۔ آج دا نوجوان کو اللہ خوشیاں دے وے تے والے حرام کو مولاوے، شراب پیوے، ناچ گانے سوئے۔ نا میرا دوستا، حضرت عبداللہ بن حذیفہ دی شان و عظمت دیکھ، روم دے ملک دے وچ کافراں نے نہ کو قید کیتے عیسائیاں نے، تے آکھے اے عبداللہ کچھ دیر واسطے دین اسلام چھوڑ دے، محمد دی غلامی معاذ اللہ چھوڑ دے، اساں دے قلوب دی ادی بادشاہی بھی دے سوں، رشتے بھی دے سوں، دولت بھی دے سوں، ایک لمحے واسطے تو ہی دین تو معاذ اللہ پھلوان عیسائیت قبول کر دے۔ نبی صلی اللہ علیہ وسلم دے غلام جلال جین فرمایا تساں میں کو کیا پہ آ دے ہو، میرا ایمان کو اتنا کمزور ہے، تساں میں کو ادی حکومت پہ آ دے ہو، سارا روم دے دے سارا عجم دے دے، سارے عرب دی حکومت دے دے، وہ تے ایک پل واسطے آکو محمد دی غلامی چھوڑ، میں کائنات ٹکرا سکدا، محمد دی غلامی کو نہیں چھوڑ۔ نبی صلی اللہ علیہ وسلم سارے واسطے ہادی بن کے ہدایت دے مین، قرآن سارے واسطے ہدایت ہے، لیکن بد نصیبی جو اسا قرآن کو تو مننے پر قرآن دین نہیں منی، محمد کو مننے محمد دین نہیں منی۔